بها. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج من الصلوات على محمد وعلى محمد. جتنے حضرات تشریف فرما ہو سارے مل کے بلند آواز میں صلوات پڑھ لو محمد والے. صلوات بڑی تھکی ہوئی پڑھے, صلوات اونچی آواز نال پڑھو محمد والے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين, الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین. صلوات والے طیبین الطاہرین المعصومین المظلومین, والصلاة والسلام على سيدة الجليلة الكريمة المخدومة المحرومة المظلومة المجروحة التي كانت في وقت ودائها مصائبها على قبر أبيها يا أبتا صبت عليها مصائب لو أنها صبت على الأيام سرنا ليالي ويا سيدة نساء العالمين. صلوات برو والصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول المجروح اللسان في الأرض كربلاء يوم عاشوراء الذي كان وقت غربته جدا غريب ہوئے وقت وعدت ہے جدہ کلا لے گیا ہے حالت کے لیے آئی انظر و یمین و شمال کس لے سجے وے دیا ہے کس لے کبھی سجے کبھی وے کے فرمائیں دینا اے نا اے نا ابنائی میرے سوڑیا پتراؤ کین گئے ہو اینا اینا اخوانی میرے سونے بھائیاں اللہ جانے تتی ریت کیویں پسند آئی اینا اینا صحابی میرے سونے سنگتاؤ بڑی گہری نیند سم گئو شریفاؤں ٹڈا سا بھر کے فرما دے ایک واری بلاویں آؤ کئی واری جواب دے دیا فرما دن سفراں دے تھکے ہویا اے اللہ جانے تتی ریت کیویں پسند آئی دی اولا دی کم لے ملا تجی بونی میں بولے نہ جواب نے دے دے فرما دن میرے غیور آؤ میرے بہادر آؤ میرے دلیر آؤ سمر دا ویلا نہیں جاگو میری مدد نہیں کریں دے نہ کرو یقین جانو تڑے ٹر ونجن تو بعد زارا دیا دیا بہو پریشان کہیں کہیں ویلے فرمائے دینا اینا اینا ابو الفضل العباس عمل بنی دلال منو جنگل اس پہ کون دنی
فرماندے لوگا میری پہچان کرو، منو غور دے نال ویکھو، کل انج نہ کیا ہے سن پتہ ہی کوئی نہ. میں تانوں دسنا چاہنا میرے فخر دے واسطے اتنا ہی کافی ہے، میرا نانا محمد نے، میرے بابے دا نام علی ہے، میری ماں دا نام زہرا ہے. اے جڑی دروازے تے آن کے پچھا ہٹ ویندی ہے میری سکی بہن ہے، جڑے قومی اشکیا دے پاسے ویکھ کے آخری معافی کو مسلم، تہاڈے مسلمان کوئی نہیں. شریف زخم چ رت پی واندیس، نانے محمد دے امامے دے پیچ کٹے ہوئے، داڑی تے خضاب لگویا، مہندی دا خضاب نہیں نہیں، پتراں دی رات دا خضاب، قبضہ تلوار تو متھا چا کے خیمے دے پاسے وے کیا دے نما دی جائی، منو معاف کرے تنو جنگل چھوڑ کے ٹریا وینا، میں مرن پیا وینا، میری سین دی آواز آندی ہے مرد او جنہ دا کوئی نہ ہوئے، میں تیرے حصے دی بہن آؤں، ذرا مار کے ویک میں تینوں زندہ کیویں کرنا ہے، ذرا بازار تاون دے، ذرا دربار تاون دے، ذرا شام تاون دے. سکے بھرا دی لاش تے آئیے، ایک دو بند پڑھنے صرف ٹائم میرا مختصر جیا. شریفاں ڈامی دے ڈھل دے ویلے بھرا نو ٹوریا، یاراں دا ڈی ڈھلیا تے ملن آئی، کھلوتے اٹھ تو لے پئی، عباس لتھا گھوڑے تو لان والا مردا بہو اوکھا لتھا، اکبر گھوڑے تو بہو اوکھا لتھا ہے، لیکن لان والا مرد نہیں، لان والی عورت ہے، عام عورت بھی نہیں. مزمل دی تفسیر ہے، بغیر خلاف دے سکے بھرا دی لاش سے آئی، اٹھ دے باندن تے نار نس کیتا، کھلوتے اٹھ تو لے بئی، سکے بھرا دی لاش تے لے بئی، لیکن بھرا دی لاش تے پاس نیس وکیا سجاد دا موڈا نپ کیا دیا، بے وارساں دا وارس بچڑا، وہ لٹے پور دا ملا بچڑا، تیری اے حالت. سجاد دی آواز اندی، اما انصاف کرو، جس دے پیو دی لاش دی اے حالت ہوئے، پتر زندہ رہن دے قابل ہے، بابا کتھے؟ سکے بھرا دی لاش دی آئیے، آرکان دے نال پتھر ہٹائے، سوات تیر ہٹائے، بہت دیر دے بعد بھرا نظر آیا، سنجان نہیں سکی، پہچان نہیں کر سکی، ڈامی دے ڈھل دے ویلے ٹوریا، یاراں دا ڈی ڈھلے تے ملن آئی، پہچان کر لیا، تو تجنا آخیا انتل حسین، حسین تو ہے، انت ابن جدی میرے نانے دا پتر تو ہے، انت قرۃ عینی میری اکھی دی ٹھنڈک تو ہے، بیبیا دے مہرے نبوت دا سوار تو ہے، جنت دے جوانا دا سردار تو. اٹھی ایک بھینی ملن آیا نہیں، کپے گل چی آواز آندی ہے، جتھے رشتہ دار قریبی ہوے تے اوت لگدا ہے زور سوایا، بڑا اکبر کس گیا، میری اما دی جائی میں کو کہیں نہیں آ پر جائے، سیدہ دا کل زور ویلے دا او میں کس گیا، تے ای گالوں دل صدر آیا، ہر ایک دی لاش تے میں گیا، مڈی لاش تے کوئی نہیں آیا. ماشاءاللہ تکبر اللہ.